پنجابی بول نال میں تہاڈا میزبان شاہ ملک۔ اج اسی موجود ہاں لازیاں دی اک مشہور اور معروف مسجد جامع مسجد غوثیہ تے، اور اج ایہہ وی تہانوں اسی اندروں مکمل طور وزٹ کراواں گے اور اس مسجد دا جیہڑا خوبصورتی ہے اوہ وکھاواں گے۔ اور تے مسجد the view. مسجد دے اندر جس تے بندہ داخل ہوندا ہے اور اندر داخل ہوندیاں ہی مسجد جیہڑی ہے اوہ اپنے آون والے نوں ہک اس طرح دلکش منظر نال ملدی ہے کہ بندہ ہک واری خود آپ جیہڑا ہے حیران اور سوچ دے عالم وچ آ جاندا ہے۔ کیونکہ مسجد دے اندر جان توں پہلے ہوندا ہے کس قسم دی مسجد نوں تیار کیتا ہویا ہے۔ اور اس مسجد دا کافی صحن بڑا ہے، کافی تعداد نال نمازی جیہڑے ہن اوہ اپنی عبادت اتھے کر سکدے ہن۔ اس توں بعد جیہڑی مسجد دی دوجی منزل ہے، اس تے وی نمازیاں واسطے جگہ بنائی گئی ہے تاکہ زیادہ نمازی ہون دی صورت تے اتھے وی جیہڑے نمازی ہن، اتھے وی اوہ اپنی عبادت جیہڑی ہے اوہ کر سکن۔ اور گرمیاں واسطے اتھے اتے پکھے لگائے۔ باقی ایہدی خوبصورتی دی گل کریے کہ ایہدے جیہڑے گنبد ہن اور اتنے پیارے طریقے نال اور خوبصورتی نال ایہدے جیہڑے گنبد اور مینار تیار کیتے گئے ہن، انہاں دے بارے انسان جیہڑا ہے ہک واری کوئی الفاظ وی نہیں نکال سکدا کہ اس دور وچ کتنی خوبصورتی نال ایہدے میناراں نوں بنایا گیا۔ باقی ایہدا جیہڑا گنبد ہے اور کافی، اوہ جیہڑے ہن اپنی چوڑائی نال وی بڑے ہن اور لمبائی نال وی بہت بڑے ہن۔ اور اس توں بعد جیہڑا ہے ایہدے جیہڑے اندر دا نظارہ ہے، جدوں نمازی اتھے اندر عبادت کردے ہن اور اوہدا وی ہک جیہڑا ہے اپنا ہی پروقار جیہڑا ہے، جتھے امام صاحب ہن نا، اوہ کھڑے ہو کے نماز پڑھاندے ہن، اتھے ہک بہت ہی پیارا لکڑی نال دروازہ تیار کیتا گیا ہے، جس نوں کھول کے امام صاحب ہن اوہ اندر جاندے ہن۔